ایہہ کس واسطے چائی ودی؟ کتنے دی لیونی اے ایہہ؟ ہاں؟ شے لینی اے؟ ایہہ جو گڑ لایا مڑ تلا اینوں۔ ایدی تے پر ایندے لا۔ لایا مڑ اینوں تلا۔ کتنے دی لیونی اے؟ شے لینی اے؟ ایہہ لا۔ اوہ ایتھے پا، کیویں کلو دیونی اے؟ ہاں؟ 50 روپے کلو دیونی اے۔ چیک کر۔ دوستو، ماشاءاللہ جی، کون چیک کرو، بڑا مزے والا کون اے ساجی، سوادی۔ ایتھے نظام جناب بنا کھلوتا ساجی۔ ایہہ کیوں چائی ودی ایں؟ ایہہ کیوں پھدی ودی ایں؟ ہاں؟ اوہدی گچی گھٹو، اینوں کیا کروں اے؟ ہاں؟ کیوں چائی ودی فاطمہ جو؟ ہاں؟ کیا شے لینی اے؟ شے لینی اے؟ زور دا بول، کیا شے لینی اے؟ شے لینی اے؟ اینوں ویچوں اے؟ ہاں؟ تے کتھوں پھدی اے؟ کتھوں پھدی؟ کتھوں پھدی؟ ایہہ کیندی اے؟ تہاڈی اپنی اے؟ واہ، چھورا لایا مڑ۔ ایہہ بچی بھائی لے کے آئی ودی، مرغی کتھوں پھدی ودی اے تے آہدی اے بھائی میں اورے لایا۔ دوستو، ایہہ بچی مرغی کتھوں پھدی ودی اے، ککڑ۔ ککڑ پھدی ودی اے تے آہدی اے میں ویچنی اے تے شے لینی اے، چیک کر بھائی۔ ایہہ کنڈے تے تولینے آں۔ ایہہ کہندا کتنا وزن ہوندا تے کش لینی اے؟ شے لینی اے؟ تے ایہہ جیہڑی انہاں دی مرغی پھدی ودی، اوہ نہ مریسنی؟ نہیں۔ کیوں؟ دوستو، ایہہ بچی جیہڑی اے، ایہہ چوچا پھد تے آئی ودی اے تے آہدی اے میں ویچنا تے شے لینی۔ ایہہ کتھوں پھڑیا ای؟ اچھا۔ واہ بھائی واہ۔ ایہہ کیویں کلو دیونی اے؟ ہاں؟ دوستو، ایہہ بچی آہدی اے میں چوچا ویچنا تے شے لینی اے۔ ایہہ لو، میں ایہہ کولوں ایہہ لے لیا تے شے دے چھوڑی۔ چل ہن بھج جا۔ ہن ایہہ تاں ویچ چھوڑیا نا۔ بس ٹھیک اے، مل جا۔ دوستو، چیک کرو جی، میں اج ایہہ مرغا خرید لیا۔ دوستو، ایہہ ویکھو، ایہہ جناب والا بچی ویچ کے گئی اے تے میں ایہہ لے لیا، تساں لینا تے دسیا ای۔